حضرت ابراہیم بن ادم رحمت اللہ علیہ بادشاہ ہوئے نے تے آپ ایک نرم و نازک سیج دے اتنے سوندے سن، نرم و نازک گولی آ کے وہ سیج بناندی سی، پھلاں دے نال اس نوں سجاندی سی، معطر کردی سی، خوشبوواں لگاندی سی۔ ایک دن وہ خادمہ گولی نے سوچیا کہ بادشاہ میں ہمیشہ یہ بستر بناندی رہی تو بادشاہ اس تے آرام کردا رہا، اج میں ذرا اس تے لیٹ کے تو دیکھاں کتنا کو نرم اور نازک ہے، کیونکہ بادشاہ دے جان دا وقت نہیں، گھنٹے بعد آنا ہے، ان پتہ سی کس ٹائم وہ آندا ہے، اجے ٹائم بڑا پیا ہے، تھوڑی دیر میں ذرا لیٹ کے ویکھاں۔ بستر دے اتنے لیٹی تے چونکہ وہ نرم و نازک بستر سی، بس کانڈ سدھی کیتی تے ان کی اکھ لگ گئی، اکھ لگی تے لمبی لگ گئی اکھ تے بادشاہ دے آن دا ٹائم ہو گیا۔ جدو ابراہیم بن ادم رحمت اللہ علیہ آپ آئے تو ویکھیا کہ میرے بستر دے اتنے میری خادمہ اور لونڈی پئی ہوئی ہے، بس نہ کچھ بھی نہیں ویکھیا، جگان دی بھی ضرورت محسوس نہیں کیتی تو چھمکی پکڑی تے مارنا شروع کر دیتا، ایک دم اٹھی تے مار پہ رہی سی۔ کی حال ہونا ہے بندہ ستا پیا ہوگا تو جناب کو بسنیاں شروع ہو جائیں، ہوش دی دنیا میں پہلے آیا تو کٹ پہلے شروع ہو گئی تو روندی رہی، مار کھاندی رہی تے روندیاں روندیاں ہس پئی۔ بادشاہ ابراہیم کہنے لگے، وہ روک لیا، وہ کوڑا روک لیا کہ یار ہسی کیوں؟ رونا تو سمجھ آندا ہے کہ تکلیف ہو رہی سی، پر وچوں ہسی کیوں؟ انہوں نے کہا بادشاہ بس ویسے کوئی خیال آ گیا۔ نہیں دس، جدو مجبور کیتا تو کیا جان دی امان پاواں، انہوں نے مینوں قتل کرا دیں یہ گل سن کے، اگر جان دی امان پاواں تو پھر عرض کراں کیا تن جان دی امان ہے، کچھ نہیں کہاں گا، دس کیوں ہس؟ انہیں کہا ایک دو گھڑیاں ستی آہی تے ایڈ مصیبت پائی۔ یہ بھی ابا جی شعر پڑھ دیا، اج انہوں نے شعر مجھے یاد آ رہا ہے۔ ایک دو گھڑیاں ستی آہی تے ایڈ مصیبت پائی، اس دا حشر کی دہاڑے ہو سی جس ساری عمر لنگائی۔ 14 طبق روشن ہو گیا ابراہیم بن ادم، چوٹ لگ گئی، چوٹ لگ گئی، لیکن اجے بادشاہی کر رہے ہیں، چوٹ لگ گئی، دل دی حالت بدل گئی، لیکن بہرحال بادشاہی اجے کرنا جاری رکھی ہے۔ ایک رات ستے تے خواب دے وچ دیکھیا کچھ آدمی، محل دی چھت تو آواز آئی جویں چھت دے اتنے کوئی بندہ ٹریا جاتا ہے۔ ابراہیم بن ادم نے خواب دے اندر پوچھا کون ہے بھئی محل دی چھت تے کون ہے؟ انہیں کہا جی اسی راہی پگ دیاں اٹھاں والے ہاں، ساڈا اٹھ گم ہو گیا ہے، اسی اپنا اٹھ بھال دے پھرنے۔ ابراہیم بن ادم نے کہا محل دی چھت تے اٹھ دا کی کام ہے؟ بلا اٹھ محل دی چھت تے جا سکدا ہے؟ تسی لبنا ہے تو اٹھ کسی اور، وہ فرشتے سن صرف سبق دین واسطے آئے سن۔ حضرت ابراہیم بن ادم نے کہا محل دی چھت تے اٹھ دا کی کام، اٹھ کی میں چھت تے چڑھ سکدا ہے؟ انہوں نے جواب یہ دیتا کہ جے چھت تے اٹھ نہیں چڑھ سکدا تو پھر تخت دے اتنے رب کیویں مل سکدا ہے؟ پھر تخت اتنے رب کیویں مل سکدا ہے؟ پھر آپ نے تخت و تاج چھوڑیا اور جا کے جنگل میں ڈیرا لا رہا، وارث لبدے پھردے نے، کچھ عرصے بعد وارثاں نے لب لیا کہ دریا دے کنارے تے بیٹھے ہوئے نے، گودڑی سی رہے نے، فقیراں والی جلی گودڑی سی رہے نے، تے پتر نے جا کے قدمی لگ گیا تے کہنے لگے ابا جی بڑی غلطی کیتی، تاج تخت چھوڑ کے اتھے تشریف لے آؤ، آئے لے اتھے آ گئے جی، آؤ اجے بھی تہاڈا تخت تہاڈا انتظار کر رہا ہے، آ کے بادشاہی سنبھالو۔ تے آپ وہ جی وہ جلی سی رہے سن نا، تے سوئی آپ نے پانی دے سٹ دیتی، دریا میں سٹ دیتی تے کہا اپنے ٹوبیاں نو کہہ کھاں کہ میری سوئی کڈ کے لیا۔ ٹوبیاں نے کوشش کی تھی، غوطہ خوراں نے، پر وہ سوئی تلاش نہ کر سکے۔ تے آپ نے فرمایا اے دریا دیاں مچھلیوں،
میری دریا دے اندر سوئی گر گئی ہے، مینوں اپنی سوئی چاہیے ہے۔ تے ہزاراں دی تعداد وچ مچھیاں دے منہ دے وچ سونے تے چاندی دیاں سوئیاں نے، تے او پانی دی سطح تو باہر آ کے حضرت ابراہیم بن ادم دی بارگاہ وچ سوئیاں پیش کر رہی نے۔ تے آپ نے فرمایا میں سونے چاندی دی سوئی نہیں چاہیے، اوہی سوئی چاہیے ہے جو میری اپنی سی لوہے دی سوئی، وہ مینوں تلاش کر کے دیو۔ ایک مچھی نے غوطہ لگایا اور تھوڑی دیر بعد وہی سوئی تلاش کر کے لے آئی۔ آپ نے فرمایا بیٹا اوتھے وہ انساناں دی بادشاہی او چنگی ہے یا اے بادشاہی چنگی؟ اے دلاں دی بادشاہی چنگی ہے یا سراں دی بادشاہی؟